سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں۔ الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی رسولہ الکریم الامین وعلی آلہ واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد، صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف بآواز بلند۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ عرشاں دا رئی صلی علی رب دا مئی صلی علی کردہ کرم صلی علی رکھدہ بھرم صلی علی ساڈا سہارا صلی علی جگدہ نظارہ صلی علی اکھیاں دا نور صلی علی دل دا سرور صلی علی زہرا دا بابا صلی علی کعبے دا کعبہ صلی علی اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ تسی محبت کا اظہار کرو، تھوڑی دیر ہی بات ہونا ہے کیونکہ جمعہ شریف ہے، لیکن ایک تحفہ ہے جڑا میں تواڈے تیکر پہنچا دینا، شاید اللہ کرے تے اے تحفہ تواڈے تیکر پہنچے تے تسی اللہ دے فضل و کرم نال بولن لگ پو۔ جیڑا انہاں پاک محفلاں وچ نہیں آندا قسمت ربو ہی او دی سڑی ہوئی ہے۔ جیڑا انہاں پاک محفلاں وچ نہیں آندا قسمت ربو ہی او دی، جیڑا محفل وچ بھی بہ کے نہ بولے او دے دل اتے کاش ہے۔ میں واز کرنا ہے، تسی سجے کھبے وکھیا کیڑا بندہ ہے جیڑا نہیں بولیندا، سمجھو کہ مولوی صاحب برائی دی گل کیتی ہے۔ اے جیڑا پاک محفلاں وچ نہیں آندا قسمت ربو ہی او دی سڑی ہوئی ہے، جیڑا محفل وچ بھی بہ کے تے نہ بولے او دے دل اتے کاش ہے لڑی ہوئی ہے۔ جو ذکر حضور دا سن کے تے خوش ہوندا او دی گڈی آسمانہ تے چڑھی ہوئی ہے، انہوں کدی بھی تھوڑ نہیں آ سکتی جدی باں سرکار نے پھڑی ہوئی ہے۔ ماشاءاللہ جی تسی میری سوچ تو ود کے سنن لگ پئے ہو۔ کدی کدی کوئی راز محبتاں دا محفلاں وچ بھی کھولنا پے جاندا، کدی کدی کوئی راز محبتاں دا محفلاں وچ بھی کھولنا پے جاندا، بندہ جننے بھی پکے پیر رکھے کسے جا اتے ڈولنا بھی پے جاندا۔ یہ جتنا بھی بندہ پکا ہوئے کہ یار میں نہیں بولنا کسے جگہ اتے بولنا، کدی کدی کوئی راز محبتاں دا محفلاں وچ بھی کھولنا پے جاندا، بندہ جننے بھی پکے پیر رکھے کسے جا اتے ڈولنا بھی پے جاندا۔ قدماں وچ محبوب دے پہنچن لئی جسم ریت اتے رولنا پے جاندا، ناصر شاہ جے یار دا حکم ہوئے تے نیزے اتے بھی بولنا پے جاندا۔ تسا اس طرح محبت تے پیار دے نال بلیندے رہنا ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کیونکہ اعلان کیتا ہے جی میلاد دی محفل میلاد دے حوالے نال دو چار گلاں کرنیاں۔ اللہ فرماندا لا اقسم بہذا البلد، قسم اس شہر دی، یا اللہ کیڑے شہر دی قسم ہے؟ اللہ تعالیٰ نے لاہور دی قسم نہیں کھاتی، پشاور دی قسم نہیں، اے ساڈے چنیوٹ ضلع دی قسم نہیں، سرگوتے دی قسم نہیں، یا اللہ یہ کیڑے شہر دی قسم کھا دیا؟ پروردگار نے فرمایا لا اقسم بہذا البلد، قسم اس شہر دی، یا اللہ کیڑے شہر دی
وَأَنْتَ خِلٌّ بِهَذَا الْبَلَدِ محبوب جس شہر وچ تسی تشریف فرما ہوئے ہو، محبوب جس شہر وچ تہاڈی آمد ہوئی، جس شہر وچ تہاڈا میلاد ہویا، جس شہر وچ تسی تشریف لے کے آئے، اللہ تعالیٰ نے اس شہر دی قسم کھادی۔ رب آکھیا سونیا محبوبا تیرے سے ناز اٹھاندا ہاں، لوکی میریاں قسماں کھاندے پے، میں تیریاں قسماں کھاندا ہاں، لوکی میریاں قسماں کھاندے پے، میں تیریاں قسماں کھاندا ہاں۔ پروردگار نے مکے شہر دی قسم کھادی، فرمایا محبوب جس شہر وچ تسی تشریف فرماؤ، فرمایا محبوبہ اس شہر دی قسم ہے۔ ملا علی قاری رحمت اللہ علیہ نے اسے آیت دی تفسیر وچ لکھ دینے، کہنے لگے لوگو تساں اس قسم اتے غور نہیں کیتا، اللہ تعالیٰ نے قسم کھا کے فرمایا فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا، پروردگار نے فرمایا تواڈے واسطے ساری زمین پاک کر دیتی ہے، کیونکہ میرے محبوب دے قدم لگ گئے، تواڈے واسطے ساری زمین پاک کر دیتی ہے۔ جے کر تانوں پانی نہ ملے تے مٹی نال تیمم کر لو، مٹی نال ہی تیمم کر کے تے نماز نہ چھڑیا ہے۔ پانی جے دور ہے نہیں لبدا کدے جنگل چو تے فرمایا میرے محبوب دے قدم لگے نے، او دے وجہ تو تانوں اے چھوڑ دینا کہ جے کر تانوں پانی نہیں لبدا تے مٹی نال تیمم کر کے نا تے وقت بھی نماز نہ چھڑیا ہے، نماز فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا، اللہ فرماندا ہے اس زمین تواڈے واسطے ساری پاک کر دیتی ہے۔ مولا علی قاری رحمت اللہ علیہ فرماندے نے اس قسم اتے غور کر، کملی والے دے قدم تے لکے مکے شہر دے وچ اللہ تعالیٰ نے زمین پاک کر دیتی بڑھانا پھٹیاں دی، کملی والے دے قدم لگے مکے شہر دے وچ اللہ تعالیٰ نے زمین پاک کر دیتی ضلع چنیوٹ دی، کملی والے دے قدم لگے مکے شہر وچ اللہ تعالیٰ نے زمین پاک کر دیتی سرگودا دی، کملی والے دے قدم لگے مکے دے وچ پروردگار نے زمین پاک کر دیتی پاکستان دی، سونے دے قدم لگے تے مکے وچ پروردگار نے پوری روئے زمین نو پاک کر دیتا، پاک کر کے کہہ دیتا میرے بندیو اے میرے محبوب دے قدمہ دی شان ہے، باقی سونے دا مقام کون سمجھ سکتا ہے۔ اے سونے نے فرمایا اللہ نے کہ میرے محبوب دے تے قدمہ دی گلے تے میرے محبوب دی باقی شان کون سمجھ سکتا ہے۔ اللہ تعالیٰ نے پوری روئے زمین نو پاک کر دیتا، راستے وچ دریا بھی پہ چل دینے، راستے وچ سمندر بھی موجود ہے، راستے وچ درخت بھی موجود ہیں، راستے وچ شہران دی آبادی بھی موجود ہے، راستے وچ ٹریفک چل رہی ہے، پر نہ تے پتھر تے پہاڑ روک سکے، نہ سمندر تے دریا روک سکے، اے نہ میرے بھائیو شہران دی آبادی روک سکی، نہ اے ٹریفک روک سکی، کملی والے دے قدم مکے وچ لگے، سونے دے قدماں دا فیض تیرے گھر تک پروردگار نے پہنچا دیتا۔ اے سونے دے قدماں دا فیض کملی والے آقا دے، اے قدماں دی دو ترے گلاں کرنیاں تے وقت تقریر ختم ہے، انشاءاللہ تعالی اس مضمون تے بہت ساریاں گلاں آندیاں نے، تنے تیکر اتھے موجوداں توانو سنان دے رواں گے۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم معراج دی رات نو سونے دے قدم جو لگے مکے وچ تے اللہ نے قسم کھا دی، گل قدماں دی ہوندی ہے پئی، ہن میں جے کسے جگہ تو باں پھڑا تے کدیں پیر پھڑا تسی آکھو پتنی شروع کتھوں کیتا نے مکان کتھے لگے، گل کتھوں شروع کیتی ہے سونے دے قدماں تو،
تے تسی اے گل اگر یاد رکھو گے تے انشاءاللہ تعالی اج دا بعد سونے نبی دی میلاد تے آمد دے حوالے نال تانوں یاد راسی۔ سونے نبی معراج دی رات نو جدو جبریل امین آئے، جبریل نے آ کے قمیض تے تہمت تے سر اتے دستار جنت دی لیا کے دیتی۔ سونے نبی نے سر اتے پگ بھی جنت دی بن لئی، گل وچ قمیض بھی جنتی پا لئی، لک وچ تہمت ہی سونے نے بن لیا۔ جبریل نے اگے نالین شریف کیتی جوڑے مبارک، عرض کیتی کملی والیا اے بھی بدل لو۔ کملی والے دے پہلے جوڑے ویکھو کی سن، سونے دے جوڑے تھلے لکڑی لگی ہوئی ہے، اتے چمڑا لگا ہویا ہے۔ علی پیا ٹانکے لاندا ہے، مکہ شہر ہے، تھلے لکڑی تے اتے علی بیٹھا ٹانکے لاندا۔ ویکھن والے نے جدو ویکھیا تے کیا سونیا کسے ہور غلام نو چا حکم کرو آ، او چا ٹانکا لاندا۔ فرمایا اس لگنا ہے اللہ دی عرش تے۔ ہن میں تانوں کیویں سمجھائیے، ستی ہوئی قوم نو کیویں بھلا بندہ سمجھا۔ اس لگنا ہے اللہ دے عرش تے، تے اینو ہاتھ بھی او دا لگے جیدہ اگے عرش دے راواں تو جیڑا واقف ہے۔ اے کون علی ہے، کون علی ہے، مشکل کشا علی، کون علی، حاجت روا علی، کون علی، لا فتح علی، کون علی، اے بیت اللہ شریف دا گور علی، کون علی، صحابہ دا مشیر علی، کون علی، سونے نبی دا ویر علی، کون علی، سارے سنیا دا پیر علی۔ تے ٹانکا سونے نبی دی جتی مبارک نو پیا لاندا ہے، تاں کسے عاشق نے آکھیا ہے گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، گواہ مدینے دی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ ڈٹ کے پڑھو گواہ مدینے دی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ اج بھی جا کے تسی ویکھ لو مسجد نبوی دا ممبر اسے چیز دی گواہی پیا دیندا ہے، مسجد نبوی دی دیواراں پیا گواہی دیندیاں نے، مسجد نبوی دے ستون پہ گواہی دیندے نے، مسجد نبوی دی ہر اٹ پئی گواہی دیندی ہے، مدینے پاک دیاں گلیاں پیا گواہی دیندیاں۔ نانا تو جناب جنگ خندق کے چلا جا، اتھے بھی او بھی میدانی او پیا گواہی دیندا ہے، جنگ حنین وچ چلا جا، او میدان بھی ایوپیا گواہی دیندا ہے، جنگ خیبر وچ چلا جا، جیڑے میدان وچ بھی جائیں گا ایو گواہی پئی آندی ہے، گواہ مدینے دی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، گواہ مدینے دی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ بعض جگہوں تے یہ گل ہوندی او اندر اندر یار گھر دا جوگی جوگڑا تے باہر دا جوگی سدھ۔ انہاں کہ یار باہر دا کوئی آوے تے او سدھ ہوندا، گھر دا جوگی تے جوگڑا ہے۔ اس واسطے ذرا محبت تے پیار دے نال میرے نال مل کے پڑھو گواہ مدینے دی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، گواہ مدینے دی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ صرف میں نہیں کہندا پیا، اے لفظ حضرت ابو بکر صدیق نے آکھے، اے لفظ فاروق اعظم نے آکھے، اے لفظ مولا حضرت عثمان غنی نے آکھے، اے لفظ حبش دے بلال نے آکھے، بلکہ اے لفظ خود کملی والے نے آکھے۔
جدو سونے نبی نے فرمایا کل انہوں دیاں گا جھنڈا جیڑا اللہ تے اللہ دے رسول نال محبت کردہ ہے، اجے دے ہاتھ وچ اللہ نے فتح رکھی ہوئی ہے۔ گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ حضرت مولا علی کملی والے دے نلین شریف نو پہ ٹانکے لاندے نے، کملی والے نے فرمایا اس نلین نے اللہ دے عرش تے لگنا میں، اس واسطے علی نو حکم دیتا ہے علی انو اپنے ہتھاں نال تو ٹانکے لا۔ او نلین شریف جناب جبریل نے جدو سامنے رکھی کہنے لگا جناب میں جنت وچوں جوڑے بھی لے کے آیا ہاں، اے کپڑے دے نال نال اے تسی پیراں وچ پا لو۔ نبیاں دے سردار نے فرمایا جبریل میں نلین نہیں اتارنی، اے میں پیراں وچوں جوڑے نہیں اتارنے۔ جبریل نے آکھیا سونیا انہاں وچ کی حکمت ہے؟ فرمایا انہاں جوڑیاں نو علی دا ہاتھ لوایا ہے، ہائے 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 ہائے، انہاں جوڑیاں نو اس واسطے علی دا ہاتھ لوایا۔ دوسری وجہ اے وے کہ جیڑا میرے پیر پھدے میں کیویں پیراں تو دور کر دیاں، اے جیڑا میرے پیر پھدے کیویں پیراں تو دور کراں میں اے نہیں الانے۔ انہاں کہا سونا تہاڈی اپنی مرضی ہے۔ نبیاں دے سردار نے وہی نلین شریف اپنے پیراں وچ پائی ہوئی، کملی والے آقا براق اتے بیٹھ گئے۔ براق اتے بیٹھ دا بھی عجیب انداز ہے، سونے نبی براق دے قریب آئے، آ کے کملی والے نے براق دی رکاب نال پیر لگایا، پیر لا کے تے بعد پیر پیچھے ہٹا لیا، فرمایا جبرائیل براق بھی لے جا، اپنی یہ جماعت بھی لے جا تے خود بھی چلا جا۔ جبریل نے ہاتھ بن کے کیا سونیا میری جماعت وچ کوئی نقص ہے، کملی والیا میرے وچ کوئی عیب ہے، سونیا سواری وچ کوئی نقص ہے؟ فرمایا نا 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 کوئی تیرے وچ عیب ہے، نہ کوئی تیری سواری وچ عیب ہے، نہ کوئی جماعت وچ نقص ہے۔ کملی والیا ارادہ کیوں بدلیا جے؟ فرمایا تو بحث تے کیوں پیا کرنا ہے؟ فرمایا بس میرا ارادہ بدل گیا ہے۔ جبریل فوراً پرواز کر کے گئے، کملی والے نو یا اللہ تیرے محبوب نو ادب تے احترام دے نال اٹھایا تے جگایا، یا اللہ تیرے محبوب نے رکاب نال پیر لگا کے ارادہ بدلن دا اعلان کر دیتا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا جبریل فوراً چلا جا، میرے محبوب نو جا کے کہہ دے سونیا تیری آمد دی خاطر فالمدبرات امرا، تیری آمد دی خاطر میں کائنات نظام روک دیتا ہے۔ سونیا محبوبہ تسی ارادہ نہ روکیو۔ جبریل فوراً آئے کہنے لگے اللہ تعالیٰ فرما رہا ہے محبوبہ ارادہ تسا کیوں بدلے ہے؟ آکھا میں تے براق تے بے کے جا رہی ہاں، میری امت قیامت والے دن جدو قبراں وچوں اٹھے گی او کدے اتے بے کے جائے گی، مینوں تے اپنی امت دا فکر تے غم یاد آ گیا ہے۔ جبریل نے آکھا اللہ تعالیٰ نے مینوں بھیجا ہے، پروردگار نے وعدہ فرما لیا والا سوف یؤتیک ربک فترضی، پروردگار نے آکھا محبوبہ تیرا رب تینوں اتنا دے گا کہ تو اپنے رب دے اتے راضی ہو جائے گا۔ محبوبہ ارادہ نہ بدل، اللہ فرماندا ہے آ جا ملاقات دی قیمت مانگ لے، تیرا رب ملاقات دی قیمت دے گا۔ محبوبہ ارادہ نہ بدلی تے تو مانگ لے، میرے کو آمن دا لینا کی ہے یار، اس ملاقات دا لینا کی، پر ملاقات کر ارادہ نہ بدل۔ سونے نبی نے ارادہ کر لیا، براق تے بہ گئے، براق تے بہ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو سدرۃ المنتہا تے پہنچے، جبریل
جبریل جا کے رک گئے. نبیوں دے سردار نے فرمایا اوے رکیا کیوں ہے؟ مکے وچوں اسی اکٹھے ٹریاں، بیت المقدس وچ آیا تے اسی اکٹھے ساں، اگے پہلے اسمان تے آیا تے اسی اکٹھے ساں، دوجے اسمان تے آیا تے اسی اکٹھے ساں، ہن سدرۃ المنتہا کے کیوں رک گیا ہے؟ کہنے لگا سونیا اس تو اگا میں جا نہیں سکدا، اگر اس تو اگے جاواں تے اللہ تعالیٰ دے جلوے دے نال میرے پر سڑ جان گے تے جل جان گے. پروردگار دا اے حکم ہے کہ تو اگے نہیں آ سکدا، اگے میں اس تو اگے جا ہی نہیں سکدا حضور میری مجبوری ہے. تے سرکار نے فرمایا جبریل او گل یاد کر جدوں میرے دادا جی ابراہیم علیہ السلام نو نمرودی اگ وچ پھینکن لگے تو کیا سائیں تو آکھیا سی کوئی پیغام ہے تے دیو جی میں تہاڈا پیغام دے دیاں گا. میرے دادے نے آکھیا کتھے جا کے دیویں گا؟ تے جبریل تو آکھیا سی میں اتھے جا کے تہاڈا سنیہا دے ساں جتھے نہ کوئی فرشتہ جاندا ہے نہ کوئی نبی تے رسول جاندا ہے، اتھے جا کے سنیہا تہاڈا دیاں گا. سونے نبی نے فرمایا وہ میرے سر تیرا قرض ہے، میں اتھے جا سکنا جبریل جتھے تم ہی نہیں جا سکدا. جبریل نے آکھیا سونیا پر ایک گل تا واقعی ٹھیک ہے، پر اے تے دسو اس گل دا تانوں پتہ کیویں چلیا؟ جدوں میں ابراہیم علیہ السلام نال گل کیتی سی تو ایک او سی ایک میں سا، تانوں کیویں پتہ چلیا؟ سونے نبی نے فرمایا مینوں دسیا کسے نہیں، میں اپنے کناں نال سنیا تے اپنی اکھاں نال تانوں ویکھیا گل کریندا. انہیں آکھیا سونیا تو کتھے سائیں؟ جبریل کی آندا ادو تسی کتھے سو؟ سونے نبی نے فرمایا میں ادو اپنے دادے ابراہیم دی کنڈ وچ ساں. اے یاد رکھنا نبی دنیا تے آوے تے نبی ہوندا ہے، ماں دے رحم وچ ہووے تے نبی ہوندا ہے، باپ دے پچھا تے چووے تے نبی ہوندا ہے. اے نبی بچپن وچ ہووے تے نبی ہوندا ہے، جوانی وچ ہووے تے نبی ہوندا ہے. تے نبی سب کچھ جاندا ہے. حضور نے فرمایا میں جاندا تھا تہاڈی گل سنیے. تے جناب اگے ٹرے جبریل روک گئے، نالین بولی نالین بول کے میں تہاڈے نالوں خود دی کالاواں، صرف یہ نالین دی گل ہی پوری کرنی ہے تہاڈے نالوں کالا توری توجہ نال سن لو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اگے ٹرے، سونے نبی دی نالین بولی پیراں وچ خارش ہوئی. سونے نے ویکھیا فرمایا کی گل ہے؟ نالین کہن لگی سونے اجے اجازت دیو جبریل دے نال ایک گل کر لواں. نبیاں دے سردار نے فرمایا اجازت ہے گل کر لے. نبی پاک نے اجازت دیتی. نالین بول کے کہن لگی جبریل گل سن. جبریل کہن لگی یا رسول اللہ تسا بلایا؟ فرمایا نہیں یا میری نالین ایک گل کرنی ہے. سرکار نے فرمایا میری نالین میرے جوڑے مبارک نے گل کرنی ہے. جبریل کہن لگا ہاں بول کی پئی کہنی ہے؟ نالین نے آکھیا جبریل تو پیچھا کیوں رہ گیا ہے؟ میں نال کیوں جا رہی ہاں؟ اے تھلے لکڑی اتے چمڑا لگویا تو تے نوریاں دا استاد ہے، معلم الملکوت ہے، او سوچ تے صحیح پیچھا کیوں رہ گیا ہے؟ میں تے چمڑاواں تے لکڑیاں نال پئی جانی ہاں او کچھ سوچے ہی. جبریل کہن لگا تیری گل میری تے سمجھ چ آئی ہی نہیں. نالین بول کے کہن لگی ان تینوں سمجھ نہیں آئی تے میں سمجھا دینی ہاں. نالین نے آکھیا یاد رکھی اسی مکے وچوں ٹرے ساں میں قدماں وچ ساں تو برابر پیا اڑدا ساں تو پرا والا ساں. بیت المقدس وچ آیا میں پیراں وچ ساں تو برابر پیا اڑدا ساں. پہلے آسمان تے آیا میں قدماں وچ ساں تو برابر پیا اڑدا ساں. ہن سدرا تے آیا تو برابر نال اڑدا آیا ہے میں قدماں وچ رہیاں. اوے اجے بھی پتہ چلے کہ نہیں؟ جبریل کہن لگا سمجھ تے نہیں پئی آندی. نالین بول کے کہن لگی یاد رکھی او جیڑا سونے دی برابری کرے او بھاویں نوری فرشتہ ہووے او پیچھے ڈگ پوندا یا او جیڑا قدم پھڑ لے لکڑی ہووے چمڑا ہووے نال چلا جاندا یا. اویں رل دے نے لوکی تیرے نال سونیا، اویں رل دے
لوکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں رل دے نے لوکی تیرے نال سونیا ایویں رل دے نے لوکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا کملی والے دے باقی آپ دے ہتھاں مبارکہ دی شان تے ہو رہے زلفہ مبارکہ دی شان دا تے کوئی مقابلہ نہیں کر سکتا وہ سرکار دے جسم نال لگے ہوئے کپڑے دا مقابلہ تے کوئی نہیں کر سکتا اے تے سونے دی نالین شریف ہے وہ جدوں نالین دے نال جبریل دا مقابلہ نہیں تے نبیاں دے سردار نال کی دا مقابلہ ہوئے گا اور پہ اگے ویکھیا تے اونٹاں دی قطار پئی جاندی ہے سدرۃ المنتہا تے اونٹاں دی قطار پئی جاندی ہے کہ دی بلا اونٹاں دی قطار ہر اونٹ دے اتے صندوق لدے ہویا صندوق نو تالا لگا ہویا جبریل امین نو سونے نبی نے فرمایا جبریل اونٹاں دی قطار ہے جاندی ہے پئی کتھوں آندی ہے پئی صندوق نو تالا لگو ہویا اونٹ دے اتے صندوق رکھیا کوئی پتہ ہی اوزا کہ نہیں جی سونیا جدو میں آنکھوں لیے نہ ہن توجہ کری تو سونے نبی دی شان نو یہ مقام نو عظمت نو کی سمجھا آکھیا نہیں سونیا میں آنکھوں لیے تے اونٹاں دی قطار گزر دی آئی پئی تے اسے طرح اتے صندوق رکھے ہویا انجی صندوق نو تالا لگا ہویا میں تا ایو ہی ویکھیا جدوں میں آنکھوں لیے پہلا دا کدوں دی پئی گزر دیئے کتھوں آندی ہے پئی کدے ویندی ہے پئی سونے نبی نے فرمایا او تم ویکھیا نہیں ہے صندوق وچ کی ہو سکے سونے انی طاقت ہی نہیں میرا گھر آئی دے اے پرو پئی لگ دیئے اگے میں وال برابر بھی نہیں ہو سکتا میری کی مجال سی فرمایا اج وقت تینوں وکھا دے میں صندوق وچ کی ہے ہائے ہائے تینوں او زکا سونیا جدوں دی ہوئی سنبھالیے وے دائی تو لگ دیے پئی وے نہ صندوق تے اونٹ تے لدے ہویا تے دل تا کریندا ہے کدی کوئی موقع ملدا اے ویکھا صندوق وچ کی ہے تے اج چلو وکھا دیو تے سونیا ویکھ لے سا سونے نبی نے بسم اللہ شریف پڑھ کے صندوق دا تالا کھولیا صندوق آنڈیاں دے نال بھرے ہویا ککڑ دے جڑے آنڈے نہیں ہوندے ایڈے ایڈے آنڈڑے تے آنڈڑے دے نال صندوق بھرے ہویا صندوق نو آنڈا لگا ہویا سرکار نے بسم اللہ پڑھ کے وچوں آنڈا چایا جبریل دے سامنے بسم اللہ پڑھ کے تالا کھولیا ویکھیا تے او آنڈا چینے دے دانے سواک دے دانے دے نال بھرے ہویا تے ہر دانے نو تالا لگا ہویا جبریل کہندا سونیا اس دانے دا بھی تالا کھولو ویکھیے اے دے وچ کی ہے ہونی تھائیں گل ختم کراں کہ گا سناواں جبریل امین نے کیا سونیا ویکھو اے تائے تو دانے وچ کی ہے سماک دا دانا بالکل باریک ہوندا چلو نویں نے نہیں ویکھیا تے پرانے بندے تے جان دیو نا تالا لگویا نبیاں دے سردار بسم اللہ شریف پڑھی بسم اللہ شریف پڑھ کے جدو تالا کھولیا دانے دا ویکھیا وچ بہت بڑا شہر ہے اس شہر وچ میلاد شریف پیا ہوندا ہے ماں دی وفات میلاد شریف کران والے بھائی احسان اللہ تے امان اللہ خوش نصیب ہو صرف تسا نہیں میلاد کرایا اے سدرۃ المنتہا تے میلاد پہ ہوندا تے پتنی کنیاں کو محفلاں پیا سجدیاں اوتھے عالم دین واز پیا کردا تے میلاد دی محفل سجی ہوئی ہے میلاد دی محفل سجی عالم دین واز پیا کردا ہے عالم دین پیا کہندا روئے زمین تے محمد مصطفیٰ نے اعلان نبوت کر دیتا ہے عالم دین کہندا پیا لوگو جیڑا او دا کلمہ پڑھے گا او جنت وچ جائے گا جیڑا کلمہ نہ پڑھے گا او دوزخ وچ سڑے گا جبریل کہن لگے یار میری گل پہلا سن لے وقت اگے واز کری جبریل کہن لگے جس ہستی دا تسی ذکر پہ کر دیو اے جے دا میلاد شریف ہو رہا ہے اے جے دا ذکر خیر پیا ہوندا ہے او میرے نال محمد مصطفیٰ موجود ہے او سونا موجود ہے
سب نے زیارت بھی کی، کملی والے دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے۔ وت اسی طرح اس دانے نو بند کیتا، انہوں تالا لگایا تے دانے نو ککڑ دے اس آنڈے وچ رکھیا، وت اس آنڈے نو بند کیتا تے انہوں تالا لگایا، وت اسی طرح اس آنڈے نو صندوق وچ رکھ کے صندوق نو تالا لگا دیتا تے وت اونٹ نو چھڈ دیتا۔ اسی طرح اونٹاں دی قطار گزر دیے پئی۔ جبریل دی عمر اے وت کدی دسے سا کتنی، وہ کہندا میں آکھو لیے یہ قطار گزر دی آئی پئی، مینوں یہ پتہ کوئی نہیں کتھوں آندی ہے کتھے ویندی ہے پئی۔ ہر اونٹ دے اوتے اسی طرح صندوق رکھے ہویا تے او دے وچ کی ہے، او دے وچ انی مخلوق ہے تے او کرن کی نہیں نے، سرکار دا میلاد پہ مناندے نے، سرکار دا ایویں رل دے نے لوکی تیرے نال سونیا، ایویں رل دے نے لوکی تیرے نال سونیا، اے تینوں رب نے بنایا بے مثال سونیا، ایویں رل دے نے لوکی تیرے نال سونیا۔ سونے نے جا کے عرش دوتے اپنا پیر مبارک جدو رکھیا تے آکھن لگے اے میری نلین شریف مکے وچ مٹی نال لگی ہوئی ہے، گھٹا نال لگا ہویا ہے تے ہن اللہ دا عرش پاک آ گیا، لہذا ہن میں پیراں وچوں اے اتار دینا لا دینا، اس واسطے پیراں وچوں لا کے اتار کے تے وقت تاں اگے وینا کیونکہ اللہ دا عرش پاک آ گیا، لہذا ہن اینوں پیراں وچ نہیں رکھنا۔ سونے نبی نے پیر وچوں ایک پولا لایا، اے توجہ، ایک پولا سونے نبی نے لایا، دوسرا پولا اجے پیراں وچ، اللہ پاک نے فرمایا محبوبہ کی پیا کرنا ہے، ہائے ہائے ہائے، محبوبہ کی پیا کرنا، کیا سونیا تیرا عرش پاک آ گیا، اے میں ست آسمانہ تے پائی رکھیے، تیریاں جنتا پھردریاں تے میرے قدمہ وچ رہیے، اے میں ایتھے سدرہ تے پہنچیا تے میرے قدمہ وچ رہیے، پر سونیا ہن تیرا عرش پاک آ گیا ہے، یا اللہ تیرا عرش پاک ہے، ہن میں پیراں وچوں خیال کیتا ہے لا دیاں، کیوں تیرا عرش پاک ہے۔ قدرت والے نے فرمایا محبوبہ جدوں دا میں عرش بنایا ہے، عرش آندا ہے یا اللہ تو مینوں بڑیاں فضیلتاں دتیاں، تو مینوں بڑیاں شاناں دتیاں، تو مینوں بڑیاں عظمتاں دتیاں، پر یا رب العالمین ایک میری بھی آرزو ہے۔ پروردگار نے فرمایا ہاں دس کی آرزو ہے کی؟ عرش آندا یا اللہ ایک کوئی تمنا ایک کوئی خواہش ایک کوئی آرزو ہے، جدوں دا عرش بنایا ہے ایک کوئی دعا پیا کردا ہے، یا اللہ اے میری دعا نو رد نہ کری، میرے مالکا قبول کر لے۔ پروردگار نے فرمایا بول کی کہنا ہے؟ عرش کہن لگا تو شانہ تے مینوں بڑیاں دتیاں نے، پر یا اللہ میں اے چاہنا جڑا تیرے محبوب دے نالین جوڑیاں نال جڑی مٹی لگی ہوئی ہے، میں اس مٹی دا طالباں، وہ مٹی ایک واری میرے اتے لگ جاوے، اوے ہمیں رل دے نے لوکی تیرے نال سونیا، ہمیں رل دے نے لوکی تیرے نال سونیا، تینوں رب نے بنایا بے مثال سونیا، ہمیں رل دے نے لوکی، تسی جے بلاؤ آقا رکھ ٹر پیندے نے، مٹھی وچ کنکر وی کلمہ